اگر کوئی، شاہ صاحب نیں، اور آہندن کہ میری ریسپیکٹ کرو کہ میں شاہ صاحب ہاں، تو شاہ صاحب اپنا کم کرن، جیہڑا انہاں دا ہے سی، اوہ کرن گے تے ریسپیکٹ آپے ہو جائے گی۔ مسئلے دی سمجھ آئی کہ نہ؟ شاہ صاحب اپنا کم کرن، ریسپیکٹ ہووے گی۔ نرے شاہ ہون نال بندے کوئی عزت نہیں کردے۔ اوہ زمانے بیت گئے۔ بندہ نرا شاہ ہے تے اس وجہ توں لوگ اوہدی عزت کرن، نہ۔ اپنی ڈیوٹی کرو گے تو لوگ تہاڈی عزت کرن گے۔ مثال ایہہ دینا کہ سب توں اچھی پاکستان وچ جیہڑی میرے علم وچ کمپنی ہے نا اے سی دی، اوہ مٹسوبشی ہے، مہنگا ہے اور اچھا ہے۔ گھر گیا تے اوہ کباڑ خانے چ پیا ہے مٹسوبشی دا اے سی۔ ہائر عام جیہی کمپنی آ، اوہ گیا تے بیڈروم دے اتے لگا ہے۔ لے بھئی، توں ایڈی اچھی کمپنی نوں کباڑ وچ سٹیا ہے تے عام جیہے نوں سر تے دھریا ہے، ایہہ کی گل ہے؟ جواب سادہ ہے، اوہ اپنا کم نہ کردا پیا، لہذا کباڑ وچ پیا ہے، بھاویں کمپنی اچھی دا۔ ایہہ اپنا کم کر رہیا ہے، لہذا سر تے پیا ہے، کیونکہ کم کر رہیا ہے، بھاویں کمپنی نہیں چنگی۔ آہ جیہڑے علامہ صاحب نیں، تہانوں پتہ ہے انہاں دی کیہڑی ذات ہے، کمپنی کیہڑی ہے؟ مینوں کوئی نہیں پتہ۔ انہاں دی عزت اس توں ہے کہ ایہہ کم کر رہیا جیہڑا ایندا حق سی، لہذا ایہدی عزت۔ ایہہ بیڈروم وچ لگا ہے، ایہہ سر تے سوار ہے۔ اگر کوئی شاہ ہوری نیں تے آہندن میری کمپنی بڑی اچھی ہے، اسی شاہ ہونے آں، تو انہاں نوں آکھو بھئی تہانوں کباڑ خانے چوں چا کے سر تے دھرنے آں، پر کم اوہ کرو جیہڑا تہاڈے وڈکیاں دا ہا۔ گل دی سمجھ آئی ہے کہ نہیں؟ جدوں تسی اوہ کم چھڈ دتا ہے تے مڑ تسی کباڑ خانے دی زینت بننا ہے۔ اگر تہانوں بیڈروم وچ سر دے اتے لگن دا شوق ہے تے اپنی ڈیوٹی پوری کرو۔ مسئلہ سمجھ آیا کہ نہ آیا؟ سو اے عزیزو اور دوستو، اولاد علی ہون نال فقط کم نہیں بننا، علی پاک والے سانوں کم کرنے پونے۔ علی پاک دا ملنگ ہون نال نرا کم نہیں بننا، علی پاک والے کم کرنے پونے، پھر ملنگ اصلی۔ سو ملنگ کسے حلیے دا ناں نہیں۔ ہر اوہ بندہ جیہڑا مولا علی دی حیات طیبہ اور آپ دے اقوال نوں اور آپ دے افعال نوں فالو کردا ہے، اوہ مسجد دے منبر تے، محراب تے، مصلے تے بیٹھا ہے تے تاں وی علی دا ملنگ ہے۔ بات دی سمجھ آئی کہ نہ آئی؟ اوہی اصل ملنگ ہے مولا علی، اوہی اصل نوکر ہے۔ اوہ مصلے تے بیٹھا ہے، اس قرآن کھولیا ہے، اوہ تلاوت کر رہیا ہے، اوہ منبر تے بیٹھا ہے، قرآن و حدیث جاندا ہے، اور ایہہ اوہ سارے کم نیں جیہڑے مولا علی کردے آ، لہذا اوہ علی دا ملنگ ہے۔ اور اگر کوئی شریعت دیاں ساریاں حداں توڑ کے تو سارے کم مولا علی دے الٹ کرے تے آکھے میں ملنگ ہاں، تے اوہدے حلیے نوں ویکھ کے علی دا ملنگ ڈکلیئر نہیں کیتا جائے۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ لہذا بندہ اپنے عملاں نال وڈا ہوندا ہے، اپنے کماں نال وڈا ہوندا ہے، گلاں نال بندہ اور حلیے نال بندہ وڈا نہیں ہوندا۔ حلیے نال تسی کسے نوں دھوکا دے سکدے ہو، لیکن اوہ وقتی دھوکا ہے۔ نہ تہاڈا اپنا ضمیر مطمئن ہونا ہے تے نہ اللہ دی بارگاہ تسی سرخرو ہونا ہے۔ اوہ اودوں ہونا ہے جدوں تسی اندروں باہروں اکو جیہا ہو جائے۔